چینیاں ملائی پرتگالی میں بول، چینیاں ملائی پرتگالی میں بول، انگریزی وچ بول یا تو فارسی بول، اردو سرکیاں بنار سے بول، اوہ سارے دی اللہ ہی پکار سندا، سارے دی اللہ ہی پکار سندا، وارو واری نہیں ہو ایکو وار سندا، بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی، جدی مومن و ایمان دی تجدید ہو گئی، بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی۔ اب میں بلا تاخیر آپ کے سامنے آپ سے مخاطب ہونے کے لیے ملتمس ہوں ہماری جماعت کے عظیم خطیب شیر ربانی انداز یزدانی حضرت مولانا امانت الرحمن عثمانی صاحب حفظہ اللہ تعالی ورعاہ کہ آپ سے وہ خطاب فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے، بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیوں، آج دا یہ بڑا ہی پیارا پروگرام جو کہ الحمدللہ تکمیل قرآن پاک دے مبارک موقع تے انعقاد پذیر ہے، بڑے مقدرہ والے ہو، بھاگا والے ہو، جس رب العالمین نے تانوں اپنے گھر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے، اور جب تلک رب دے گھر دے اندر بیٹھاں گے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا۔ جدو اسی رب دے کرو اپنے کرامل جاواں گے نا، دو بڑے پیارے فائدے ہونگے انشاءاللہ۔ ایک تے اے وے کہ اللہ ساڑھے ساریاں دے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دیں گے۔ آج دی اس رمضان المبارک دی آخری تاک رات دعا کرو، آج دی رات ہی اللہ لیلۃ القدر والی بنا دے وے، بیڑے پار ہو جانے جے، رب دیاں رحمتاں ہو جانیاں نے۔ اور دوجا بڑا پیارا فائدہ جڑا ہونا ہے نا میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حاجی جاوید اقبال پنجابی صاحب حافظہ اللہ تعالی فرما رہے سن کہ انہوں کہہ دیو خوشخبری سنا دیو کہ کھانے دا انتظام ہی ہے، ماشاءاللہ کھانا بھی انشاءاللہ بڑھ صاحب ملے گا۔ اللہ تو اڈے سارے دا پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اور ساڑھے بڑے پیارے حاجی عطا الرحمن پنجابی صاحب جو کہ الحمدللہ حرم دے اندر تشریف فرمانے، اللہ انہوں صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے،
بیانات اساں دوست و حباب نے سماعت فرمائے نے، میرے بعد انشاءاللہ الرحمن میری جماعت دے عظیم خطیب شہباز خطابت وکیل صحابہ خطیب پاکستان محترم جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ الرحمن تشریف فرمانے، میرے بعد انہاں دا بڑا پیارا بڑا جاندار خطاب ہون والا ہے۔ چاند ایک باتاں ذرا سماعت فرما لو اور دعا کرو اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سن سنا کے اللہ انہاں باتاں تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ گل عمل دے نال بنے گی، جے عمل نہ ہویا ایدروں سن کے ایدروں کٹ دیتا، چولیاں چاڑ کے اساں گھر نوں ٹر گئے تے نہ بہن دا فائدہ نہ سنن سنان دا فائدہ۔ اصل گل عمل دے نال بنے گی، اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ فضیلت الشیخ ولی کامل اور میرے بڑے پیارے بھائی شیخ محترم جناب حضرت مولانا عبدالرؤف عاصم صاحب ماشاءاللہ تشریف فرمانے، اس مسجد دی رونق جند جان دعا فرماؤ اللہ شیخ محترم دے علم و عمل دے اندر اپنی رحمت نل برکت پیدا فرمائے، اللہ انہاں دی زندگی دے اندر بہار پیدا فرمائے، اور اللہ تو اڈے سارے آندہ آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اے جو رمضان دا مہینہ گزر چل رہا ہے نا، بڑی عظمتاں والا رب والو پیغام آ رہے ہیں میرے پیارے بندے، اے مہینہ ہی سوندہ تے میں ساری زندگیاں اے مہینہ رمضان دا جیڑا ہے نا، رج رج کے منگیا کر میں رب تیریاں چولیاں رحمت نال بھردا جاواں گا۔ پھر کہہ دیو روزہ رکھے آج ماشاءاللہ اللہ تو اڈا پیار محبت کرنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ فون نہیں رکھے آ دینے رکھے آ سی روزہ ماشاءاللہ، اللہ روزے انو قبول فرمائے، اور تو اڈیاں زندگیاں دے اندر اللہ پاک بہار پیدا فرما دے وے۔ اللہ ذوالجلال دا قرآن ذرا سماعت فرما لو، اور قرآن دے اینا لفظانو آج اپنے گلے دا ہار بنا کے لے جانا، ایشا مسجد دے اندر آ کے بہ جانے والو قرآن دے اینا لفظانو اپنے گلے دی مالا بنا کے لے جانا، اپنے سر دا تاج بنا کے لے جانا، اور خدا را کلیاں بہ کے سوچنا اللہ دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے آتے پوچھا رہے ہیں۔ سن لو ذرا پیغام میں خدا بندی، اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہے آمائے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔
اللہ ذل جلال قرآن اپنے محبوب تے اتار دے جا رہے نے. اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي, اے میرے پیارے پیارے بندے جڑے نے جدوں میرے بارے تواڈے کولو آ کے سوال کر دے نے, میرے متعلق تواڈے کولو آ کے پوچھ دے نے, اللہ ذل جلال ساڈے کنا قریب ہے. اسی اچے اچے بلائیے تے ساڈا رب سندا ہے, یا دل دل وچ ہولی ہولی بلائیے تے پھر بھی سن لیندا ہے. عرشاں تو پیغام آ رہے آئے. اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی. عائشہ مسجد اندر آنے والوں غور کر دے جایا جے. رب محبوب علیہ السلام نو کہہ رہے نے تسی اپنی زبان نبوت کہہ دے وہ انی فإنی قریب, انی فإنی قریب, میں رب تے تواڈے بالکل قریب آئے. اور قرآن دا دوسرا مقام ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. اللہ کہہ رہے نے میں بندیا تیری شارگ نالوں میں قریب آئے, میں رب تے تیرے اینا نیڑے آئے. کوئی دجا تیرے نیڑے اینا نہیں جنہ میں تیرا رب تیرے قریب آئے. او یاؤنا فیصلہ بادیو جیڑا رب شارگ نالوں میں قریب ہوئے, اس رب دے درمیان کسے وسیلے دیاں لوڑا نہیں جے رہن دیاں, اس رب دے درمیان کسے واسطے دیاں لوڑا رہن دیاں ہی نہیں. اللہ ذل جلال فرما رہے نے انی فإنی قریب اجیب دعوت الدائی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی. میرے بندے جدوں بھی منو آ کے بلان دینے, جیڑے ویلے آ کے آوازاں مار دینے, میں تے اپنے بندے دیاں آوازاں سندا جا رہے آمائے. میں رب العالمین اپنے پیارے بندے دیاں دعاواں سندا نظر آ رہے آمائے. کوئی بلان والا ہوئے تے صحیح, رب العالمین نو آوازاں دین والا ہوئے تے صحیح نہ ہے. اوہ آؤنا عائشہ مسجد اندر آ کے بے جانے والو اس رب العالمین دے پیار والتے غور کر دے جایا جے. اسی اپنے آپ نہ لونا پیار نہیں جے کر دے جنہ رب العالمین ساڑھے نل پیار کریا کر دینے. آج لوگ آندے نے 17 ماما نالو زیادہ اللہ پیار کر دینے. میں کسے کتاب دے اندر نہیں پڑھیا کہ 17 ماما نالو زیادہ ہے. 17 ماما کتے رہ گئی ہیں, ایک پاسے لکھاں کروڑا ارباں کھرباں ماما دا پیار آ جائے. اینا ساریاں ارباں کھرباں ماما نالو ود کے اگر پیار کردہ جے تے رب رحمان بندے نال پیار کردہ جا رہے آئے. اسی پھل نہیں رہ گئے, سانو نہیں پتا چل سکے آئے ساڑھا رب ساڑھے نل کنیاں محبتاں کر دے جا رہے نے. اوہ آؤنا فیصلہ باتیو رادیاں تاریکیاں ویلے, راد سناٹے دے اندر جدو ساری دنیا محوے آرام ہو جان دیئے اور اپنے بیوے بچے آرام کر دے نظر آ رہے نے. تے اے اللہ دا پیارا اٹھ کے اپنے مالک دے سامنے کھڑا ہو جایا کر دائے, اپنے ہاتھ سینے تے بان لیندائے تے نالے روئی جاندائے, نالے اپنے رب نل گلاں کری جاندائے. اللہم باعد بینی, اللہم باعد بینی. دعا کر
کر اللہ راتاں دا جاگنا نصیب فرما دے وے اینا لمحات دی قدر او جان دے دے جنہ نے جا کے مزہ چک لے آئی آویخ لینا رب دے پیارے جڑے نے اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اللہ سونے میرے گناہ میرے تو دور کر دے جنہ ایک دوجے تو مشرق تے مغرب دور ہے اوے آؤ نا پیارے اور راتاں دا جاگنا رب نو اینا پیارا لگ دا جے تیرا رونا رب نو اینا چنگا لگیا کر دائے رمضان دیاں راتاں غفلت ویچے گزر گئیاں نی لا پروائیاں دے اندر گزر گئیاں نی آج دی رات رب نامے لا کے بہ جائیے اوے آؤ نا پیارے ہو ایک وری اپنیاں اکھیاں گلیاں کر کے تے بلیاں اپنیاں ٹلیاں کر کے ایک وری رب نو رو کے وخات دیا کرو میرا ایمان روندے بندے اللہ نو بڑے پیارے لگ دینے روندے بندے آنو وے کے عرش والا رب مسکرا پیا کر دائے جدے تے رب مسکرا پیا سمجھ لو بیڑے پار ہو جانے جے اللہ نے اپنی رحمت نل تیریاں چولیاں بھرپور کر دینیاں نی اویخ لینائے کس انداز نل اپنے مالک دے دروازے تے آیا کرے عرشاں تو پیارا پیغام آرے آئے آنا میرے پیارے بندے میرے پیارے بندے میرے ملن نو لگدا کرایا نہیں میرے ملن دا لگدا کرایا نہیں میں کو دور محل بنایا نہیں پوے چوکے داروی بٹھایا نہیں پڑھو لا الہ اونچی پڑھ لو لا الہ اللہ ذوالجلال فرما رہے نے تمنا ہوئے جے میرے وال آنے دی تمنا ہوئے جے میرے وال آنے دی آکے دل وال دکھڑے سنانے دے کوئی لوڑ نہیں جتی پانے دی پڑھو لا الہ الا اللہ اور جدو رب دے دروازے تے بندہ آ جاندہ ہے آکے تے گھڑ گھڑاندہ نظر آ رہے آئے او بندہ جن نے اپنی زندگی دیاں 80-90 بہار آئے اپنی زندگی دے 80-90 سال جڑے نے اللہ دیاں نافرمانیاں دے اندر گزار دیندہ ہے اپنی زندگی دے 80-90 سال پاپاں تے گناہاں دے اندر یہ گزار دیتیاں سو آخر اووی ویلا آگے آئے یہ دے پیاریاں نے انو خیر بات کہہ دیتا ہے یہ دے رشتہ داراں نے انو چھڑ دیتا ہے جنہ یارانال بہندہ سے جیڑے آندے نے کٹھیاں جینا تے کٹھیاں مرنا ہے او نامی انو خیر بات کہہ دیتا ہے یہ دے جیڑے اپنے سکے پتر جمے پتر جیڑے نے او نامی آکھیا بابا اور کو کر لب لے ایک پتر دے کر گیا ہے تے او آندے ابا مہینہ ایتھے ہو گیا ہے مہینہ تجھے پتر دے کر چاہ کے گزارا کر لے او در وڈیرا باپ کے آئے تے او آندے تجھے پتر دے کر چلا جائے اوہ آنا نوجوانوں جدو پتر اپنے ماں
मापियां दियां वारियां मुकर्रर कर देने महीना मेरे वाल ते महीना दूजियां वाल मापे जे आउंदे जी मर जांदे जे ना जीन जोगे ना मरन जोगे रहिंदे ने पर प्यारे ओ जदों एदे प्यारे पुत्रा ने भी इनू खैर बात कह दिता है अचानक एदे दिल दे अंदर ख्याल जे आया है आंदा सुने रब दा भी एक घर है वे चलो अज पहले दिन 90 सालां दे बाद अपने मालक दे घर जाना चाहिए लाठी टेकदा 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 अल्लाह दे घर मस्जिद दे अंदर चला जांदा है ते रोन वाला चेहरा जिहा बना लैंदा है ते अपना चेहरा आसमान वाल चुक लैंदा है अरशां वाले रब्बा वेख लै सारियां ने मैनू छड्ड दिता है अज मैं पहले दिन तेरे घर आया वां ते तू ना मैनू तके दे देवी अरशा तो खामोश जिहा प्यारा जिहा जवाब आ रहा है ये मेरे गुनाहगार बंदे कोई गल नहीं अज भावें पहले दिन मेरे घर आए लोकी तेनू ताने देंगे लोकी पिछले गुनाहां दे मेने मारनगे हुण केड़ा मुंह लैके आया ओए मेरे प्यारे गुनाहगार बंदे चल आते गया है भावें पहले दिन अज मेरे दरवाजे ते आया है तेरे आउन विच ते देर हो गई है मैं रब दी रहमत करन विच देर नहीं होएगी जा मैं रब दा वादा एवे इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिहन फाउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसना ओए मेरे गुनाहगार बंदे गुनाहां दियां पंडा चुक के आया है मैं रब रब का दा होया जा मेरा प्यारा वादा एवे मैं रब ने 80-90 साल दे गुनाह ते मुआफ करने ही करने ने मैं रब ने तेरे 80-90 सालां दे गुनाहां नूं वी नेकियां बना दिता है ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੋ ਹੋਰ ਪਿਆਰ ਕਰ ਸਕਦਾ ਓਏ ਪਿਆਰ ਕਰ ਸਕਦਾ ਕੌਣ ਇੰਜ ਦਾ ਪਿਆਰ ਕਰ ਸਕਦਾ ਤੇ ਫਿਰ ਰੱਬ ਦਾ ਦਰ ਛੱਡ ਕੇ ਲਾਂਬੇ ਜਾਈਏ ਤੇ ਸਾਡੇ ਨਾਲੋਂ ਬਦ ਨਸੀਬ ਹੋ ਸਕਦਾ अल्लाह दुल जलाल फरमा रहे ने वाइज़ा सालका इबादी अन्नी फ़इन्नी करीब उजीबु दावत दाए इज़ा दान फलयस्तजीबू ली वलियुमिनु बी लअल्लहुम यरशुदून आओ तुहानू अगे लै जावां मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद दरूद दी बहार आ जाए मुहम्मद आ जेड़े दूसरे गल्लां करदे ने ना भाबी माज़ अल्लाह नबी नाल प्यार नहीं जे करदे ये ते है ही बड़े बेअदब ने ये ते है ही माज़ अल्लाह नबी दे बड़े गुस्ताख ने उन्हां नूं पता लग जाए असी महबूब नाल प्यार करने आ ते दरूद पढ़ के प्यार करने आ जे गल आई है भाई फैसल साहब सुनाना ते अज लोग गल्लां करदे ने भाबी इन्हां दा ते माज़ अल्लाह पीर ही कोई नहीं ये ते है ही बेपीरे ने ओ सोनिया तू साडे करीब आया ही नहीं साडे प्यार नूं तकिया ही नहीं लोकां दा पीर अगे ओदा होर पीर ओदा फिर अगे होर पीर फिर ओदा अगे होर पीर जेड़ा असां पीर मन्निया ओदा अगे पीर है ही कोई नहीं उच्ची कह दियो
جڑے نبی دے پیارے سارے ہی پیارے نے کہہ دیو سبحان اللہ۔ آؤ پنجابی صاحب، جوید پنجابی صاحب ذرا گل لائیے تے نوٹ کر لو۔ غلط لوکاں دا غلط بیانے، غلط لوکاں دا غلط بیانے، سنو کن لا کے ساڈا اعلانے۔ غلط لوکاں دا غلط بیانے، سنو کن لا کے ساڈا اعلانے۔ جدی دنیا اتے نہیں ملدی نظیرے، جدی دنیا اتے نہیں ملدی نظیرے، ساڈا پیر کمل او پیران دا پیر۔ تواڈے سارے نالوں پیارے بھائی دی کلے دی آواز یاد ہے، وہ رب دی توحید دا نعرہ ہوئے تے اینا مٹھا تے پھر ایشا مسجد دے اندر آکے ایڈا مٹھا نعرہ ایک وری پتہ لگ جانا چاہیے ہے۔ اللہ دے بندے پیارے آئے لے، توحید والے آئے لے۔ ہاتھ چوکے، ہاتھ چوکے۔ تسی بھی سارے وہ کہہ دیو، تسی بھی سارے، تسی نہ ہوئے تے ایسا کامریاں نو کہنا ہے آکھو سبحان اللہ، کھڑکیاں پکھیاں نو کہنا ہے، تسی ہو گے تے آکھا گے نا آکھو سبحان اللہ۔ پنجابی صاحب ایکھو جاگ پہ جے ماشاءاللہ، انج لگتا جو شاہ ہونو ہی ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تو اڈا پیار تو اڈیاں محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ عرشاں دے اعمال کا پچھلی رات دا ویلائی قبولیت دیاں کڑیاں نے اللہ تیرے بندے تیرے گھر مسجد عائشہ دا پیار لے کے آؤندے نے، قرآن دا پیار تیرے نبی دا پیار لے کے آؤندے نے۔ اللہ دنیا دا مال کٹھا کرن نہیں ہوئے، اللہ انہاں دے گھر پہنچن تے پہلا انہاں دیاں چولیاں اپنی رحمت نال بھرپور فرما دے۔ میں جو بتلا رہے ہاں لوکاں دیاں باتاں، غلط لوکاں دا غلط بیانے، سنو کن لا کے ساڈا اعلانے۔ جدی دنیا اتے نہیں ملدی نظیرے، جدی دنیا اتے نہیں ملدی نظیرے، ساڈا پیر کملے او پیران دا پیر، جو سارے جہانوں انوکھا نیارا، جو سارے جہانوں انوکھا نیارا، جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم، اور مزمل مدثر بشیر و نذیر، مزمل مدثر بشیر و نذیر، اسی ہاں مریدو دے او ساڈا پیر، اسی کوئی نہیں کر دے اضافہ اضافی، سانو پیر سونا محمد ہی کافی ہے، اور بہتے پیر والے ہو ویرو پراؤ، بہتے پیر والے ہو ویرو پراؤ، میرے پیر ورگا کو لب کے لے آؤ، بہتے پیر والے ہو ویرو پراؤ، میرے پیر ورگا کو لب کے لے آؤ۔ تو
آڈے پیر و مرشد جننے امین سارے اجمیر والے ملا لو بغداد والے ملا لو پاک پتن والے کٹھے کر لو لاہور والے کٹھے کر لو اجمیر تے سیون شریف والے جمع کر لو تو آڈے پیر و مرشد جننے امین سارے تڑپے آجے تو آڈے پیر و مرشد جننے وین سارے تو آڈے پیر و مرشد جننے وین سارے میرے پیر دے پیران دے جتی تو وارے تو آڈے پیر و مرشد جننے وین سارے میرے پیر دے پیران دے جتی تو وارے جو سارے جہانوں انوکھا پیارا جدا نام نامی محمد پیارا اوہ فیصلہ بادیو تڑپے آجے جدا نام لے آئے جدا نام لے آئے سینے ٹھنڈ پہ جائے جدا نام لے آئے سینے ٹھنڈ پہ جائے تے بلان دے اتے جویں کھنڈ پہ جائے محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے واہ محبوب سونیوں تو اڈی عظمت تو صدقے جامائے لاکھ وار اپنی جند قربان کردہ جامائے جگان دے پیر علیہ السلام اپنی زبان نبوت تو فرما رہے نے کئی ایسے اوقات نے جتھے جا کے بندہ اور جنہ موقعہ تے بندہ دعا کر دائے اللہ اپنے بندے دیاں دعاواں فوراں قبول فرما لیا کر دینے جگان دے پیر علیہ السلام فرما رہنے جیڑا بندہ میدان عرفات دے اندر جا کے دعا کر دائے جیڑی بھی دعا کر دائے اللہ فوراں قبول فرما لیا کر دینے عرشان دے خالقہ تے مالکہ اے تیرے بندیاں دے دلان دے اندر خیالات آ رہے ہیں اللہ سونے کتھے اسی میدان عرفات جامانگے تے کتھے ساڑے مقدران دے اندر ہونا ہے پتہ نہیں کدو جانا ہے ہونا تیرے نل کام پہ جاتے کی کریے میدان عرفات جان تو پہلا ہے تیرے اگے دعا کرنی ہوئے تے کی کر دے جائیے پیغام آ رہے ہیں میرے پیارے پیارے بندے ہو جدو سینے کعبہ دے اندر چلے جان دے ہو ملتزم دے نال چمڑ دے ہو ملتزم دے نال چمڑ کے میرا بندہ جیڑی بھی دعا کر دائے میں رب فوراں قبول فرما لینا مائے اور یارو کیسیاں پیاریاں کڑیاں ہویا کر دیاں نے اور کتنا پیارا انداز ہویا کر دائے جدو سینے کعبہ دے اندر بندہ اللہ دے کرنوں ویندہ جاندہ ہے نالے اکھاں ٹار دا جاندہ ہے تے نالے دل دے اندر خیالات آ رہے نے عرشان دے عمال کا منو تے اے پتہ ہی نہیں سی میں ایتھے بھی آ جانا ہے اے تے تیریاں رحمتانے اللہ ذوالجلال دی قسم ہوئے فیصلہ بادیو غور کرے آجے جدو طواف دے دوران مطاف دے اندر سینے کعبہ دے اندر لوگ طواف کر دے نظر آ رہے نے بڑے بڑے حسن و جمال دے پہ کر مرد بھی نے حسن و جمال دیاں پہ کر عورتاں بھی ہویا کر دیاں نے ماشاءاللہ میری جماعت عظیم خطیب شہباز خطابت وکیل صحابہ ولی کامل خطیب پاکستان محترم جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے میرے بعد انشاءاللہ قاری صاحب دا بڑا پیارا جاندار خطاب ہون والا ہے دعا فرماؤ اللہ قاری صاحب نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے
اللہ علماء کرام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میں دس رہا ہاں جو بات میں بتلا رہا ہاں، ماشاءاللہ تسی قاری صاحب دی زیارت کر لئی ہے، کر لئی دے کہ نہیں؟ وہ سامنے بیٹھے نے تسی بول دے نہیں پہ ماشاءاللہ۔ تے ہن توجہ میرے وال رکھو، 1 بجے قاری صاحب دا انشاءاللہ بیان شروع ہو جائے گا، تے ذرا غور کرے آجے آمینہ دے لال جناب محمد، بہار آجائے درود محمد صلی اللہ علیہ وسلم۔ کتنیاں پیاریاں پیاریاں باتاں تو آگاہ کر دے نظر آ رہے نے۔ میں بتلا رہا میں ملتزم دے نال جدو بندہ چمڑ دائے جیڑی بھی دعا کر دائے اللہ ذوالجلال ملتزم دے نال چمٹ کے کیتے دعا نو فوراً قبول فرما لیا کر دینے۔ یار اوتو دے انداز کتنے عجیب بن جایا کر دینے، کیسے پیارے انداز ہو جایا کر دینے۔ سینے کعبہ دے اندر جدو لوگ طواف کر دے جا رہے نے، حسن و جمال دے پیکر مرد وینے تے عورتہ وینے، رب دے گھر دے اندر بے کے کہہ رہے ہمیں کوئی بندہ کسے وال اکھ چک کے ویندہ ہی نہیں، جدو بھی ویندہ کعبے والی ویندہ ہے، جدو بھی تک دے کعبے نو تک دا نظر آ رہے آئے۔ آنا دعا کرے کرے اللہ سانو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے، اللہ بیت اللہ سینے کعبہ دے اندر سجدے کرنا نصیب فرما دے۔ اور آکھیا کرو نائے تیرے بوے وچ بے کے اللہ رو لین دے، تیرے بوے وچ بے کے اللہ رو لین دے، کالا عمل نم ہنجو آتی تو لین دے۔ ہے یہ ٹھیک تیرے بوے دے میں ساجدہ نہیں، ہے یہ ٹھیک تیرے بوے دے میں ساجدہ نہیں، جیڑا سجدہ تینو سجدہ او میرا سجدہ نہیں ہے، منو ایتھے ہی ہون مودا سدہ ہو لین دے، تیرے بوے وچ بے کے اللہ رو لین دے، کالا عمل نم ہنجو آتی تو لین دے۔ تے آکھیا کر کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقا، کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقا، میرا تیرے بنا کون میرے سچے مالکا۔ اللہ پراواں نے کنڈ کر لئیے، پیاریاں نے منہ موڑ لیا، بڑیاں بڑیاں محبتاں دے دعوے کر جان والے، اللہ بیماریاں آ جان تے لاگے لگنا گوارا نہیں کریا کر دے۔ اوہ آؤنا فیصلہ بادیو جانتے جنائے جدو بندہ بیمار ہو جاندہ ہے بڑے بڑے ساتھ چھڑ جایا کر دینے، بیمارہ دیاں راتاں بھی تے لمبیاں ہو جایا کر دیاں نے، بیمار بندیاں دیاں راتاں لمبیاں ہو جایا کر دیاں نے، جڑے پیار کرنے والے ہوندے نے ساتھ چھڑ جایا کر دے جے۔ میں آنا سکے برا جڑے نے پتہ تک لینا گوارا نہیں کریا کر دے، آندے نے جے ایدہ پتہ لین بھی گئے تے انہیں جناب جاندے آئیں میڈیسن واسطے پیسے آندہ مطالبہ کر دینا ہے۔ اور یار سارے چھڑ جاندے جے جدو بندہ پریشان نظر آ جاندہ ہے۔ میرے تے قائد یزدانی شہید بھی کہہ گیا نے اکھاں پھیر جاندے کئی یار بیلی، اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا اوکھا جد جند تے بنیا ہوئے،
ویلا اوکھا جد جند تے بنیا ہووے او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا جدا ہریا ہووے دریاوی اس نو ڈوب دے نہیں ہاتھ خدا نے جدا پڑیا ہووے بہنا پائی تے ماں پہ انہوں یاد پہندے بہنا پائی تے ماں پہ انہوں یاد پہندے جیڑا موت دے سفر تے ٹریا ہووے حضرت یزدانی شہید نے او دعا کیا جدو خنجر لگے 3 مہینے بعد دوبارہ کاموں کی دی مرکزی مسجد ممبر تے آئے تے کئیاں نے اے بھی گلاں کی دیاں جماعت والے آنے اے اگلے سفر تے جاندہ تے سانوں کا دی ٹینشن نے جاندہ تے جائے خطیب ہور بھی بڑے مل جان گے خطیب ہور بھی بڑے لب جاندے نے دکھی دل لے کے حضرت یزدانی شہید جدو دوبارہ ممبر تے آ کے بہ گئے تے نالے رو پینے تے نالے دل دے اندر خیال آ رہنے اکھاں پھیر جاندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہووے ویلا اوکھا جد جند تے بنیا ہووے اوے آؤنا عائشہ مسجد دے اندر آ جانے والو بڑے بڑے ساتھ چھڑ جایا کر دے جے محبتاں دے دعوے کرنے والے کانڈ کر کے منہ موڑ جایا کر دے جے او دا دروازہ کٹکٹایا کرے جیڑا کسے دیاں موڑ دائی نہیں تے اللہ اپنے بندیاں نل پیار کریا کر دینے پشری رات دا ویلا ہووے تے آوے خلینا انداز کتنا عجیب بن جایا کر دائے اپنے مالک دے دروازے دے آیا کر آکھیا کر ساڑی کر منظور دعا مولا ساڑی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا ساڑی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجوں اینا دکھیاں دا نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا تے ساڑے ایباں دی کوئی نہیں اللہ پیارے آئے ساڑے ایباں دی کوئی حد نہیں پر تیری رحمت نالوں ود نہیں ساڑے ایباں دی کوئی حد نہیں تیری رحمت نالوں ود نہیں ہر ویلے ٹھاٹھاں مار دائے ہر ویلے ٹھاٹھاں مار دائے تیری رحمت دا دریا مولا تو آس کسے دی توڑی نا تو آس کسے دی توڑی نا تو در تو خالی موڑی نا تینوں خالی ہاتھ پر تاندے نو آندھی آپ حیا مولا اور ساڑھے ہتھانو خالی موڑی نا ساڑھے دل دی آسنو توڑی نا تینو خالی ہاتھ پر تاندے نو آندھی آپ حیا مولا تو آکے آسی غیر تو نہ منگی پر میں تو منگدا نہ سنگی سانو ہور کسے دی لوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں تیرے گھر وچ کوئی تھوڑ نہیں
انج کر کے اپنے مالک دے سامنے کھڑے ہو جایا کرو، اپنے مالک دے سامنے گڑ گڑا پیا کرو نا۔ اوے آؤ نا بڑے بڑے گناہاں تے اللہ معافیاں دے کلم پھیر دیا کر دے جے۔ اوے آؤ نا تھوڑا جیا اور تو انو اگے لے جاواں۔ جناب یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے اندر چلے گیا نے، اور جناب یونس علیہ السلام آندے نے میں اپنے کنی سنے آئے دریا دیاں مخلوقاں جیڑیاں نے، سمندر دیاں مخلوقاں رب دیاں تسبیحاں پئیاں پڑھ دیاں نے۔ فیصلہ بادیو مچھلی دے پیٹ نالو وڈا لاک ڈاؤن کیڑا ہو سکدا ہے؟ جناب یونس علیہ السلام ایک مچھلی دے پیڑ دا اندھیرا، ایک سمندر دیاں تہواں دا اندھیرا، ایک راہ دیاں تاریکیاں دا اندھیرا۔ اس اندھیرے دے اندر جناب یونس علیہ السلام اپنے مالک نو پکارنا شروع کر دیندے نے، لا الہ الا انت سبحانک۔ قرآن میں تیری عظمت و صدقے جامع وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ لَا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ جناب یونس علیہ السلام پکارنا شروع کر دیندے نے، فرشتے حیران رہ گئے۔ عرشاں والے آواز آ رہی ہے کہ ہے بڑی ڈونگی آواز، تے انج لگ دے جمیں جانی پہچانی آواز۔ اللہ کہہ لگے میرے فرشتے اسے آنے نہیں چھے کون ہے؟ اے میرا نبی یونس مچھلی دے پیڑ دے اندر جا کے منو آوازہ ماردہ نظر آ رہے آئے۔ فرشتے آندے نے اللہ چیڑا اوتھے جا کے بھی بلانڈے ایتے بار کٹ دے۔ اللہ ذوالجلال دی قسم او لوگو 40 دن تک رب دے نبی یونس جیڑے نے رب نو پکار دے رہے، آوازہ مار دے رہے۔ اللہ نے پھر نجات عطا فرما دیتی ہے۔ اے در جناب یونس علیہ السلام اے تے مچھلی دے پیڑ دے اندر چلے گیا نے، قوم والے آنے جدو نہ منی نہ ہے۔ جناب یونس کہاں لگے دنہ دے اندر ہن رب دا عذاب آن والا ہے۔ ایک دن گزرے، 2 دن گزرے، تیسرا دن آیا ہے، عذاب دے اثار نمودار ہون لگ پیانے۔ تے قوم دے جیڑے سے آنے نے، قوم دے جیڑے بڑے وڈیرے نے آندے نے، اور سارے کھلے میدان میں جمع ہو جاؤ۔ سارے جمع ہو جاندے نے، نوجوان دیاں صفاں ایک پاسے لگ جاندیاں نے، بیبیاں دیاں صفاں ایک پاسے بن جاندیاں نے، اور جناب جانور بھی لے کے آ گیا نے۔ اینا جانورانوں بن دیتا کہ آئے گرمی دے اندر نکے نکے معصوم بچے آنو الگ لٹا دیتا جاندہ ہے۔ عائشہ مسجد دے اندر آنے والو کلیاں بے کے سوچے آجے رب کیویں من دائے منان دا پروگرام بنانا ہوئے۔ اللہ ذوالجلال دی قسم ہے جدو بندہ منان دا ارادہ کر لیندہ ہے اللہ من جاندے نے۔ اللہ نو منانا تے مشکل کوئی نہیں جے، بچے آنو الگ لٹا دیتا جاندہ ہے۔ نوجوان اپنی جگہ تے رو رہنے، اور وڈیرے اپنی جگہ تے روندے نظر آ رہنے۔
رب دا عذاب سامنے نظر آ رہا ہے اور بیبیاں الگ رو رہیاں نے نکے نکے معصوم بچے دودھ پیندے انہاں نو پتہ انہاں دا گناہ کوئی نہیں غلطیاں کوئی نہیں ہے انہاں نو الگ تاں کیتا ہے ماما دیاں جدائیاں تو وہ بھوکتے پیاز دی وجہ تو بچے جنہ زیادہ رون گے اور انہاں دے رون تے اللہ نو ترس آ جائے پھر انہاں روئے انہاں روئے انہاں روئے انہاں دے رون تے اللہ نو ترس آ گیا ہے کوئی ایسی قوم نہیں جدے تے عذاب سر تے پہنچیا ہوئے تے اللہ نے عذاب نو پیچھے ہٹا لیا ہوئے اللہ قوم یونس مگر یونس علیہ السلام دی قوم ایسی قوم ہے انہاں دے رون دی وجہ تو اللہ نے اپنے عذاباں نو پیچھے ہٹا لیا ہے اوہ آؤ نا پیارے مہنگائی دا عذاب ہے پٹرول تین تو بھی اتے چلا گیا ہے یہ ساڑھے تے عذاب نہ ہے اور اولادہ نافرمان نظر آ رہیاں نے رات دیاں تاریکیاں ویلے اٹھ کے اپنے گناہاں تو توبہ کریا کرو اپنے مالک دے سامنے گڑ گڑایا کرو اپنے مالک نو منایا کرو جیڑا ہر ویلے سندائے تے ہر ایک دیاں سندائے آویندے نہیں جے اے جناب محلے دا وڈیرا علاقے دا وڈیرا کھلیاں کچھیریاں لگاندائے اینے بجے تو لے کے اینے بجے تک فلان صاحب جیڑے نے کھلی کچھیری لگان گے اینے بجے تو بعد کچھیریاں بند ہو جان گیاں اوہ او دے در دے آیا کر جدی کھلی کچھیری ہر ویلے کھلی ہے جے دے کھلے کچھیری ہر ویلے کھلی ہے سبحان اللہ انداز کتنا پیارا تے نرالا شیر پاکستان مولانا منظور احمد صاحب اللہ اس ولی دیاں حفاظتاں فرما وہ بھی ماشاءاللہ حرم دے اندر موجود نے اللہ اونا دے علم و عمل دے اندر برکت دا نزول فرما اللہ اونا دے عمریانو قبول فرما حاجی صاحبی ہوتے نے ماشاءاللہ اللہ اونا دیاں عبادات نو بھی اپنی رحمت نال قبول فرما اور شیر پاکستان بڑی پیاری ترجمانی کر گیا نے فرمان دے نے سندھی ویچ بولیاں پنجابی ویچ بول اچھی کہہ دیو ہو سکتا شیر پاکستانوں کو کلپ لب جاتے ہو بھی سن لینے اور منو یقین ہے وہ تو آڑے واسطے ضرور دعا ماں کرنگے سندھی ویچ بولیاں پنجابی ویچ بول سندھی ویچ بولیاں پنجابی ویچ بول پشتو ویچ بولیاں دوابی ویچ بول ہندی ویچ بولیاں بنگالی ویچ بول ہندی ویچ بولیاں بنگالی ویچ بول چینیاں ملائی پرتگالی ویچ بول چینیاں ملائی پرتگالی ویچ بول انگریزی ویچ بولیاں تو فارسی ویچ بول اردو سرکیاں بنارسی ویچ بول اوہ سارے دی اللہ ہی پکار سندا سارے دی اللہ ہی پکار سندا وارو واری نہیں ہو ایکو وار سندا سارے آندھی اللہ ہی پکار سندا سارے آندھی اللہ ہی پکار سندا وارو واری نہیں ہو ایکو وار سندا او کہندہ نہیں جے ٹھہر جو لاہور والے ہو تسی پہلے بولو بھائی پسرور والے ہو او کہندہ نہیں جے ٹھہر جو لاہور والے ہو
تسی پہلا بولو وہی پشور والے ہو، او کہندہ نہیں جے ٹھہر جاؤ فیصل آباد والے ہو، تسی پہلا بولو حفظ آباد والے ہو، نہ لین نہ کتار، نہ لین نہ کتار، نہ تو تکرار، نہ لین نہ کتار، رب نو جدو بلانا ہوئے کسے لین میں چوی لگن دیاں بولو لوڑا رہن دیاں، رب نو بلانا ہوئے لینے لگن دیاں لوڑا نہیں جے رہن دیاں، نہ لین نہ کتار، نہ تو تکرار، نہ لین نہ کتار، نہ تو تکرار، نہ ویلا مخصوص نہ منگل اتوار، اوے انہوں جدو بھی پکارو، انہوں جدو بھی پکارو، پکار سندہ ستار تے غفار او جبار سندہ، سبحان اللہ سبحان اللہ۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ ایک واقعہ مدینہ منورہ دا ذرا نوٹ کر لو پھر گل مکائیے۔ شیخ محترم تشریف فرمانے بڑا پیارا تے جاندار نرالا خطاب ہون والا ہے۔ اللہ میرے شیخ میرے بھائی قاری احمد حسن صاحب دی زندگی دے اندر بہار پیدا فرمائے۔ اس مسجد دے اندر رونقاں لائیاں نے ماشاءاللہ، اور تسی پیار دے نال محبت دے نال آیا کر دے ہو۔ ایک جمعہ میرا بھی ہوں جے چوتھا اے عید و بعد والا 27 مارچ دا جڑا جمعہ ہے نا، میں انشاءاللہ زندگی رہی پڑھاواں گا تے تسی آؤ گے نا، وعدہ کر دیو، ہاتھ کھڑے کرو ہاں جڑے آندے نے، ماشاءاللہ آیا جے ضرور آیا جے، انشاءاللہ باقی کسر ہو دو جمعے چ کڈاں گے۔ آؤ ذرا گل مکا دئیے۔ مدینہ منورہ اللہ وکھنا نصیب فرما دے، اللہ جانا نصیب فرما دے بے۔ قید پہ گیا، بارش نہیں ہو رہی، امام محمد بن منقدر رحمت اللہ علیہ ایک دن نا ریاض الجنہ دے اندر آئے، ما بین بیتی و منبری، ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ، اویخ لونا اس ریاض الجنہ جنت دے ٹکڑے دے اندر ایک رب دے ولی بیٹھے نے تے دعا کر رہے نے، اللہ بڑیاں بڑیاں نے دعاواں کیتیاں نے، بارشاں نہیں آ رہی آئے، اللہ منیا میں بڑا گناہگار آئے، میں بڑا خطا کار آئے، عرشاں والے آئے اپنی رحمت دمی پا دے، اللہ رحمت دیاں بارشاں نازل فرما دے۔ تے امام محمد بن منقدر رحمت اللہ علیہ نا اے جناب دعا دے الفاظ نہ دے کنی میں پہ جاندے نے، جدو اس رب دے ولی نے دعاواں کیتیاں نے، اللہ نے سن لیاں تے رحمت دمی پا دیتا ہے۔ امام محمد بن منقدر رحمت اللہ علیہ حیران رہ گئے، بڑیا نے دعاواں کیتیاں نے، بارش نازل نہیں ہوئی ہے، آکینہ رب دا پیارا یار ہے، انہیں رب نو بلایا تے رب نے رحمت دمی پا دیتا ہے۔ اے جناب نماز اشراق پڑھ کے تے گھر چلا گیا ہے، امام صاحب دے پیچھے پیچھے جا رہے نے، اور جناب اندر داخل ہویا ہے، امام صاحب نے نشان لگایا تے واپس آ گئے۔ کچھ وقفے دے بعد 8-10 بجے دے بعد امام صاحب جا کے دا دروازہ کٹکٹا دیندے نے، اے رب دا ولی دروازے تے آیا ہے، امام صاحب آندے نے، اوے اللہ دے ولی آئے
بڑیاں نے دعاواں کیتیاں نے پر بارش نہیں اتری آج پہلے دن دعا کیتی آئے تے رب نے رحمت می پا دیتا ہے اور جناب کئی ایسے رب دے پیارے ہویا کر دینے جیڑے رب نو قسم دے کے کو گل کہہ دینے اللہ انہاں دیاں قسمہ دیاں لاجا رکھ لیا کر دینے وَإِنِّي مُقْسِمٌ عَلَيْكَ وَإِنِّي مُقْسِمٌ عَلَيْكَ یہ جناب ویندیا امام محمد بن منقدر رحمت اللہ علیہ انہاں نے جدو آکھیا کہ تیری دعا دے نال رب نے رحمت می پا دیتا ہے رب دا ولی حیران رہ گیا ہے اے آندہ حضرت جی امام صاحب لا تذکرنی احدا لا تذکرنی احدا تو آنو جے میری دعا قبولیت دا پتہ لگ گیا ہے تے رب دا واسطہ جے لا تذکرنی احدا اس دعا دا تذکرہ کسے اور دے نال نہ کرے آجے میرے متعلق کسے اور نو نہ دسے آجے کہ فلانے بندے دیاں دعاواں اللہ قبول فرما لیا کر دینے او یا اونا پہ آ رہے ہو جیڑے رب دے یار ہویا کر دینے او دکلاوا نہیں کریا کر دے کسے دے سامنے عبادتہ نہیں کریا کر دے رادیاں طریقیاں میں لے لک لک کے اپنے رب نو رو کے وخایا کر دینے نکران دے اندر لگ لگ کے اپنے رب نو منان دے نظر آیا کر دینے تے اپنے گناہاں تو توبہ کر دے نظر آیا کر دینے او یا اونا پہ آ رہے ہو اگلا رمضان پتہ نہیں کنہ دے مقدران دے اندر آؤنائی کنے ایسے پیارے نے جڑے آندے نے حضرت جی پچھلے رمضان ساڑھے ابو سانو سیریاں میلے جگان دے سانے آج نظر نہیں آ رہا ہے پچھلے رمضان سیریاں میلے پراٹھے تیار کر کے دین والی امی جان کھانا کھلایا کر دیا سانے آج رمضان آیا ہے سیریاں افطاریاں تے ہوئی نے کھانے تے اگے نالو بھی زیادہ نظر آ رہا نے پر محبتہ کرنے والے ماں پہ آج نظر نہیں آ رہا ہے اگلا رمضان آوے پتہ نہیں ساڑھے جو کنہ مقدرہ والے آنے جندیاں رہنا ہے اوہ اے رمضان جا رہے آئی تے راج راج کے معافیہ مانگ لو عید آ رہے ہے جی بڑا خوشی والا دن ہے کئی کملے خوشیاں کرن ڈینے عید والا دن بڑی خوشی والا دن ہے اوہ ہم منیاں بڑیاں خوشیاں تے مسرتاں شادمانیاں والا دن ہے پر ان واسطے جنہ دے گناہ رب نے معاف کر دینے نے جنہ دے گناہانو اللہ نے معاف کر دینا ہے اور حاجی جوید پنجابی صاحب دی بات پوری ہو جائے جے دی مومنو ایمان دی تجدید ہو گئی جے دی مومنو ایمان دی تجدید ہو گئی بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی پھر کہہ دیو جیدی مومنو ایمان دی تجدید ہو گئی بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی چن روزے آندہ چڑھیا بدل رحمت آندہ وریا چن روزے آندہ چڑھیا بدل رحمت آندہ وریا تے تو نیک عمل نہ سریا چالا پٹھا اجے بھی پھڑ کر لے توبہ چھتی اڑیا بیڑا ڈوبا جائی گا تریا پھر تو سڑی بھی قسمت سمجھیے سعید ہو گئی بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی رانا فاروق صاحب غور کرے آجے کوئی کپڑے نویں پائے جتی نویں منگوائے کوئی کپڑے نویں پائے
کوئی کپڑے نویں پائے جوتی نویں منگوائے خشبوں مامی لگائے ٹور ٹار بھی وخائے جے نہیں پاپ بخشائے جے نہیں پاپ بخشائے ویلے ایمیں ننگائے جے نہیں پاپ بخشائے ویلے ایمیں ننگائے مٹی اپنی گناہ وچ پلید ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی رحمت رب دی واجہ مارے آ جاؤ اللہ دے دربارے رحمت رب دی واجہ مارے آ جاؤ اللہ دے دربارے رحمت رب دی واجہ مارے آ جاؤ اللہ دے دربارے اے موسم نے کی دے جے پیارے پھر لبنے نہیں نظارے آ رہ گا جے ایک دو دن موسم نے کی دے جے پیارے پھر لبنے نہیں نظارے سونے نبی نے فرمایا تے تائید ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی جدی مومن و ایمان دی تجدید ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی اللہ ساڑھے سارے دے گناہاں نو معاف فرما دے وے پیارے بھائی فیصل صاحب واسطے دعا فرماؤ بڑا شاندار سپیکر انہوں نے سیٹ کیتا ماشاءاللہ اللہ انہوں دی جوانی دے اندر بہار پیدا فرمائے اور جتنے تسی دوست و حباب آئے ہو اللہ انہوں دے کار پہنچن دے پہلا انہوں دیاں چولیاں اپنی رحمت نال بھرپور فرمائے اور قیامت دیاں دیواراں تک اللہ اس اپنے کارنو آباد رکھے شاداب رکھے دن دگنی راہ چگنی ترقی عطا فرمائے حاجی عطا الرحمن پنجابی صاحب اللہ انہوں صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور حاجی جوید اقبال صاحب حاجی شاہ صاحب جتنے بھی برادران نے اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے اور بیماراں واسطے دعا فرماؤ اللہ اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ نصیب فرمائے اے منور مسجد خادم واسطے دعا فرماؤ سہیل مشتاق صاحب اللہ انہاں دی بھی مغفرت فرمائے اور بھی جتنے مسلمان فوت ہو چکے نے اللہ سب نو کروڑ جنت الفردوس اعلیٰ مقام نصیب فرمائے پیار لے کے آئے جے ہر جمعے پیار دے نال آیا کرو انشاءاللہ جتنے قدم چل کے آؤندے ہو نا اللہ قدم قدم تے نیکیاں عطا کر دے جاندے نے سبحان ربک رب العزت عما یصفون سلام علی المرسلین والحمدللہ رب العالمین ماشاءاللہ یہ تھے ہماری جماعت کے مایہ ناز خطیب حضرت مولانا امانت الرحمن عثمانی صاحب حفظہ اللہ تعالی جو ہمیں اس بات کی طرف راغب کر رہے تھے کہ ہم سب کو چاہیے کہ اللہ کی طرف رجوع کریں ایک اللہ کی طرف اپنا لگاؤ لگائیں اور اپنے گناہوں کی اللہ رب العزت سے معافی مانگیں